السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ الحمدللہ وکفی والسلام علی عبادہ الذین اصطفی۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، شر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اسی خاص تیری ہی عبادت کرنے ہاں اور خاص تیرے کولوں ہی مدد منگنے ہاں۔ صدق اللہ العظیم۔ اللہ دی مختصر حمد و ثنا تو بعد درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ میرے بھائیوں، دوستو، بچیو، جس مقام نو آپ حضرات دے سامنے ترجمے سمیت تلاوت کیتا گیا ہے، اس مقام تو پتہ یہ چلتا ہے ہر مومن ہر مسلم دے تے اللہ رب العزت دے تین حق نے۔ ہر مومن ہر مسلم دے اتے اللہ رب العزت دے تین حق نے۔ او کیڑے تین حق نے ذرا توجہ کرنا۔ ہر مومن ہر مسلم دے اتے پہلا حق تے اے ہے کہ اللہ تے ایمان لیاندا جائے کہ اللہ ہے تے او اکو ہی ہے۔ دوسرا حق اے ہے کہ پوری کائنات دے نالوں ود کے رب کائنات دے نال محبت کیتی جائے۔ ایک پاسے سارا جہان ہووے، دوسرے پاسے رحمان ہووے، جہان جاندا تے جائے مگر رحمان نہ جائے۔ اور تیسرا حق یہ ہے کہ اللہ رب العزت دی خالص عبادت کیتی جائے۔ ذرا توجہ کرنا، میں مختصر ٹائم دے اندر اللہ دے فضل و کرم دے نال کوشش کرانگا کہ زیادہ تو زیادہ قرآن سنایا جائے۔ اللہ منو توانو صحیح معنی اندر اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ رب دا قرآن سننا، فرمایا یا ایھا الناس اعبدوا، اللہ تیرے قرآن دے صدقے جاواں، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔
جہان دے بسنے والو عبادت اپنے اللہ دی کرو جن نے تانوں پیدا کیتا ہے تانوں ہی نہیں پیدا کیتا بلکہ تواڈے وڈیاں نوں پیدا کیتا ہے تواڈے والدین تواڈے دادے پردادے سب نوں پیدا کیتا ہے جیڑا اللہ نے آکھیا ہے کہ عبادت تسی اپنے اللہ دی کرو اس واسطے تاکہ تسی متقی تے پرہیزگار بن جاؤ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے اللہ اکبر ذرا غور کرنا اللہ دے قرآن دی طرف اللہ سانو اپنے قرآن دی محبت نصیب فرمائے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک او ویکھنا بندیا اللہ رب العزت نے ماں دے پیٹ دے وچ بند کمرے دے اندر تیری کڈی پیاری نک بنا دتی اللہ اکبر موتیاں دیاں لڑیاں دند عطا کر دیتے اللہ نے دو روشن دان اکھاں دے عنایت کر دیتے اللہ اکبر دماغ دے کے عقل تے خردہ خزانہ رکھ دیتا زبان دے کے قوت گویائی دا ملکہ پیدا کر دیتا کان دے کے سماع دا آلہ رکھ دیتا تڑکن دے واسطے دل دے دیتا کھان واسطے دو ہاتھ دے دیتے چلن واسطے پیر دے دیتے انگ انگ دیتا لون لون دیتا اللہ اکبر پھر اللہ رب العزت نے تینوں پیدا کس چیز تو فرمایا حل اتا علی الانسان حین من الدہر رب دا قرآن یا اللہ اکبر اللہ دے قرآن دی طرف میرے بھائیو غور کرو فرمایا حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا ان خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا او ویکھنا میرے ویرا لوگ لکڑی دے بت بنا لیندے نے مٹی دے باوے بنا لیندے نے ربڑ دے بت بنا لیندے نے پتھر نو تراش کے بت بنا لیندے نے پتل تے تانبے دے بت بنا لیندے نے اللہ ذوالجلال دی قسمیں جے پانی دے قطرے تو بت بنا سکدا تے صرف اللہ ہی بنا سکدا ہے اللہ اکبر ایتھے ایک اللہ والے نے اپنی زبان دے اندر ترجمانی کیتی ہے نا وہ کہندا شکل بچے دی پیٹ مائی وچ او شکل بچے دی پیٹ مائی وچ تے سچے بنا بناوے تے بن ہاتھ لایا بنا اوزاراں تے کامل کر دکھلائے او کوئی کالا کوئی گورا چٹا قدرتوں باہر لے آوے دن وچ راتاں رات دناں وچ اے ہرگز فرق نہ پاوے اللہ اکبر حالی بھی سمجھ نہیں آئی آؤ ذرے غور کر دے جاؤ نا اللہ دا قرآن سماعت فرما لو نا فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون حالی بھی سمجھ نہیں آئی ذرا غور کر دے جاؤ نا آخری مقام سن لو سورہ بقرہ دا جتوں سورہ ختم ہوندی ہے فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون
کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسل وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا وإلیک المصیر۔ او میرے ویرا جے رسول ایمان لے آن دے پابند نے، تسی بھی ایمان لے آؤ اللہ دے اتے، او دیاں کتاباں دے اتے، او دیاں رسولاں دے اتے، او دیاں فرشتیاں دے اتے، جنت دے اتے، دوزخ دے اتے، آخر دے دن تے۔ اللہ اکبر۔ حالی بھی سمجھ نہیں آئی؟ آؤ ذرے رب دا قرآن سن لو۔ اللہ سانو قرآن دی محبت نصیب فرمایا۔ سپارہ نکل آیا 10واں سورہ توبہ، فرمایا قل ان کان آباؤکم، اللہ تیرے قرآن دے صدقے جاواں، قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارۃ تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ نے فرمایا میرے محبوب پیغمبر اعلان فرما دیو، او دنیا جہان دے بسنے والو، تواڈے والدین، تواڈے بھائی، تواڈے بیٹے، تواڈیاں بیویاں، تواڈا کنبہ قبیلہ، تواڈے چاچے تے تائے، مامے تے پھپھیاں، او تواڈے کاروبار، تواڈیاں تجارتاں جے دے تسی گھاٹے تو ڈر دے ہو، تواڈیاں حویلیاں کوٹھیاں جنہاں نو تسی پسند کر دے ہو، اے سب کچھ اللہ نالوں، او دے مصطفیٰ نالوں جے تانوں عزیز ہو گئے، محبوب ہو گئے، پھر تسی اللہ دے عذاب دا انتظار کرو، کیونکہ اللہ فاسقاں نو ہدایت ہی نہیں کردا۔ اللہ اکبر۔ نہیں سمجھے؟ آؤ ذرے غور کرو۔ آؤ میں تھوڑی ہوں ملاقات ایک نبی دے نال کروا دیواں، جس نبی دا نام ہے جناب حضرت ابراہیم علیہ السلام۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے خلیل، اللہ دے دوست نے، بڑے ہی اللہ دے برگزیدہ نبی، اپنے باپ نو تبلیغ کر رہے نے، وعد و نصیحت کر رہے نے، تے کس انداز میں بیان کر رہے ہیں۔ اللہ اکبر۔ ذرا غور کرنا۔ اللہ سانو قرآن دی محبت نصیب فرمائے، اللہ سانو والدین دا تابعدار بنائے۔ فرمایا یا اباتی لما تعبد ما لا یسمع، یا اباتی لما تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ یہ رب دا قرآن 16واں سپارہ سورہ مریم، اللہ اکبر، کھول کے ویکھ سکتے ہو۔ فرمایا یا اباتی لما تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ ابراہیم علیہ السلام اپنے باپ نو تبلیغ کر رہے نے، اے ابو جان جڑے ویکھ سکدے ہی نہیں، سن سکدے ہی نہیں، ویکھ سکدے ہی نہیں، ابو جی سن سکدے نہیں، تانوں کو دکھ آ جائے، پریشانی آ جائے، ہٹا سکدے نہیں، ابو جی او مشکل کشا ہو سکدے نہیں۔ تے اگلی گل سن والی ہے، ابراہیم علیہ السلام کہہ رہے نے اپنے باپ نو، یا انی قد جانی من العلم، یا ابت
انی قد جانی من العلم ما لم یاتک فتبینی اہدک صراطا سویا۔ کہندے نے ابو جی میں چھوٹا ہی سہی تسی وڈے ہی سہی، ابو جی میں تہاڈا بیٹا ہاں تسی میرے باپ جے، لیکن ابو جی یاد رکھنا انی قد جانی من العلم، جیڑا علم نبوت میرے کول آ گیا ہے تہاڈے کول نہیں آیا۔ ابو جی تانوں میرے پیچھے چلنا ہی ہوئے گا، میری گل مننی ہوئے گی، میری پیروی کرنی ہوئے گی۔ اگلی گل بھی سننے والی ہے، ذرا توجہ کرنا۔ اللہ اکبر فرماندے نے یا آباتے لا تعبدوا الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ ابو جی میں تہاڈا دشمن نہیں، اے شیطان دی پوجا نہ کرو، شیطان رحمان دا دشمن ہے، میں تہاڈا دشمن نہیں۔ ابو جی شیطان دے آکھے نہ لگو۔ اللہ اکبر۔ اگلی گل تے غور کریا جے، اگلی گل بڑی محبت تے پیار دے نال سنن والی ہے۔ کہندے نے ابو جی یا اللہ تیرے قرآن دے صدقے جاواں، یا انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابو جی شیطان دی پوجا نہ کرو، شیطان رحمان دا دشمن ہے، میں کوئی تہاڈا دشمن نہیں۔ ابو جی میں ایک کوئی خیر خواہی چاہنا وا، مینوں ایک کوئی تمنا ہے، ایک کوئی تڑپ ہے۔ ابو جی تسی جہنم دے کولوں بچ جاؤ، شرک دے کولوں بچ جاؤ، رب رحیم دے عذاب دے کولوں بچ جاؤ۔ اللہ اکبر، اللہ اکبر فرمایا۔ یا رب دا قرآن نقشہ کھچ رہا ہے، یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ کہ ابو جی میں تہاڈا دشمن نہیں، مینوں ایک کوئی تمنا ہے، ایک کوئی خواہش ہے، تُسی جہنم دے کولوں بچ جاؤ، شرک دے کولوں بچ جاؤ۔ اللہ اکبر۔ تے جیڑا مشرک ہوندا ہے نا، وہ دی ایک رگ وگری ہوندی ہے، ایک رگ وکھری ہوندی ہے۔ وہ کی کہندا اپنے بیٹے نو ابراہیم علیہ السلام کہندا ہے کالا راغبن۔ ابراہیم دا جواب سن لو، پتر بڑی محبت تے پیار دے نال سمجھا رہے ہیں، لیکن ابراہیم علیہ السلام دا باپ اگوں کی کہہ رہا ہے، کیونکہ مشرک ہے نا، مشرک پلیت ہوندا ہے، کی کہندا ہے کالا راغبن انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لارجمنک واہجرنی ملیا۔ اے ابراہیم تو ایک رب دے نغمے الاپ رہا ہے، تو ایک رب دی صدا بلند کر رہا ہے۔ یاد رکھ ابراہیم جے تو باز نہ آیا میں تینوں مار دیواں گا، پتھر مار مار کے تینوں میں رجم کر دیواں گا، تینوں میں ختم کر دیواں گا، کروں نکل جا، بڑے غصے دے نال کہندا ہے۔ اللہ اکبر۔ لیکن ابراہیم علیہ السلام بڑے پیار تے محبت دے نال کہندے نے، اور میرے ویر ایک گل تے ہور بھی غور کرنا، اولاد واسطے ماں باپ نو چھڈنا بڑا ہی مشکل ہوندا ہے، تے ماں باپ نو اولاد واسطے چھڈنا بڑا ہی مشکل ہوندا ہے، لیکن ابراہیم علیہ السلام کہندے نے ابو جی جہان جاندا تے جائے، ماں جاندی تے جائے، تسی جاندے ہو تے جاؤ، پر میرا رب رحمان نہ جائے۔ ابو جی میں تواڈے واسطے دعاواں کردا ہی رہاں گا، ہدایت دیاں دعاواں۔ اللہ اکبر۔ اللہ کی دعا ہے اللہ مینوں تانوں
سانو صحیح معنی اندر اللہ عمل دی توفیق عطا فرمائے. اللہ سانو جنی میں زندگی دے اللہ سانو اپنے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق فرمان دے مطابق اللہ سانو زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.